انسان پر ہوں گے، اللہ راضی گئے انسان پر ہوں گے، وعدے تے کاٹے دا مالک کلا ہے، اللہ اکبر کبیرہ، او بزرگی بزرگاتی بے شک بجا ہے، وعدے تے کاٹے دا مالک خدا ہے، امامت امام دی بے شک بجا ہے، پر اطاعت دے لائق میرا سونا مصطفیٰ ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دا کردار، انیاں کرداں والا، انیاں رحمتاں والا، کھارے کنواں وچ ڈگ پوے تے اللہ دی تصویر بدل دے میں معاف نہیں کرنا، تے میرے پیغمبر